محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373، محمد عثمان 0300617141۔ اللہ الرحمن الرحیم وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ وَقَالَ النَّبِيُّ صلی اللہ علیہ وسلم اسعد الناس بشفاعتی یوم القیامہ من قال لا الہ الا اللہ خالصا من قلبہ ونفسی، صدق اللہ العظیم۔ عزیز دوستو، بزرگو بھائیو، اج دا عظیم الشان پروگرام امام اہل حدیث کانفرنس قرآن والے میرے برادر اصغر حافظ محمد احمد یزدانی اور انہاں دے رفقاء، دعا کرو کہ اللہ تعالی اج دے پروگرام نو میرے واسطے تواڈے واسطے ذریعہ نجات بنائے، چونکہ امام کائنات صلی اللہ علیہ وسلم دی سیرت دے حوالے نال اے پروگرام ہے۔ اس مالک کائنات دا کروڑ شکر ہے کہ جس مالک کائنات نے اس گئے گزرے دور دے اندر شانو اپنے کر دے اندر ذکر مصطفیٰ، عظمت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے سنان واسطے اس مقام تے جمع فرمایا ہے۔ اللہ پاک میری تواڈی واسطے اج دے پروگرام نو نجات دا ذریعہ بنائے، اور او پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کہ جنہ دی سیرت دا ایک بہت بڑا اہم پہلو میں تسا احباب دے سامنے بیان کرنا چاہنا، وہ ایسا عظیم سیرت دا پہلو ہے کہ جس دے واسطے امام کائنات علیہ الصلوۃ والسلام دے اپنے بھی دشمن بنے، اور ایسا عظیم پہلو ہے کہ جس سیرت دے پہلو نو منیا تسلیم کیتا تے صحابہ نے اپنے جانہ دے نذرانے بھی پیش کر دیتے۔ کتے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ حرم پاک دے اندر ماریا جا رہے ہیں، ظلم و زیادتی دا نشانہ بنایا جا رہے ہیں، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اس مشن دی وجہ تو کتے سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ بلدے ہوئے انگارے تے لٹایا جا رہے ہیں، سیدہ سمیہ دی شہادت، سیدہ زنیرہ دی شہادت، اور اسی طرح دیگر صحابہ دا اپنا وطن چھوڑنا، اپنی اولاد نو قربان کرنا، او میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سیرت دا پہلو ہے توحید والا، کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی امت نو عقیدہ توحید سمجھایا، سکھایا تے پڑھ کے دکھایا اور عمل کر کے دکھایا۔ عزیز دوستو، توحید تو بغیر گزارا نہیں، توحید تو بغیر کامیابی نہیں، توحید تو بغیر جنت دے داخلے نہیں، اور امام کائنات جناب محمد الرسول اللہ سب پڑھ لو صلی اللہ علیہ وسلم نے اے دعوت اہل مکہ والیاں نو بھی دیتی ہے، اے توحید دی دعوت امام کائنات علیہ السلام نے طیف والیاں نو دیتی، مدینے والیاں نو سمجھائی۔ اور میرے دوستو، جب تک میرے تواڈے دلہ اندر عقیدہ توحید نہیں آئے گا، میری تواڈی کامیابی نہیں۔ اور اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے یہ بات اپنی امت نو سمجھائیے۔ آؤ میں اللہ دا قرآن پڑھنا چاہنا، قرآن نو ثواب دی نیت نال سماعت کرو، عمل دا جذبہ لے کے بیٹھو، بطور چسکا قرآن نہیں سننا بلکہ عمل دا جذبہ لے کے بیٹھنا ہے، اور عمل دا جذبہ لے کے قرآن سننا ہے۔ جو کوئی سنا گے عمل کر کے اٹھاں گے۔ آؤ اللہ پاک دا قرآن مالک کائنات نے اپنے قرآن اندر اعلان فرمایا، مولا فرماندے نے وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ۔
دنیا کائنات دے لوگو، اللہ پاک نے اپنی ذات دا تعارف کروایا اور امام کائنات صلی اللہ علیہ وسلم نے اپنی امت نو عقیدہ توحید دسیا ہے۔ وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ۔ اے دنیا اندر زندگیاں گزارنے والو، تہاڈا رب اکو الہ تے مشکل کشا ہے، اوندا کائنات اندر اور کوئی شریک نہیں، او وحدہ لا شریک ہے۔ تے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی امت نو جڑا عقیدہ بتلایا ہے، آقا فرماندے نے اے میری امت دے لوگو، ادعوا اللہ وانتم مؤقنون بالاجابہ۔ اے میری امت دے لوگو، جدوں بھی دعا کرنی ہے، جدوں بھی اپنے دکھڑے رکھنے نے، جدوں بھی اپنیاں پریشانیاں رکھنیاں نے، ادعوا اللہ، اپنے رب دے دروازے نو ہی دستک دینی ہے، کیونکہ سن والا اللہ ہے، دعا ماں سن والا اللہ تے دعا ماں قبول کرن والا اللہ۔ ادعوا اللہ وانتم مؤقنون بالاجابہ۔ اے میری امت دے لوگو، اللہ پاک گئی دعاواں رکھنیاں نے تے جدو دعاواں کرنیاں نے اس عقیدے نال دعا کرنی ہے، اللہ پکار میں تیری ذات نو ریاواں، اے عرشاں والے مالکا، اے میرے خالقا، اللہ سن والا بھی تو ہے، دعاواں قبول کرن والا بھی تو ہے۔ اور آگے آقا فرماندے نے وَإِذِ اسْتَعَنْتَ فَاسْتَعِنْ بِاللَّهِ۔ اے میری امت دے لوگو، جدو مدد منگنی ہے تے اللہ پاک دی ذات تو منگنی ہے، جدو بھی مدد منگنی ہے رب کائنات تو منگنی ہے، کیونکہ مشکلات دے اندروں نکالن والی کوئی ذات ہے تے عرشاں والے رب دی ذات ہے۔ اَمَّن يُجِيبُ الْمُضْطَرَّ إِذَا دَعَاهُ وَيَكْشِفُ السُّوءَ وَيَجْعَلُكُمْ خُلَفَاءَ الْأَرْضِ أَإِلَٰهٌ مَّعَ اللہ پاک دی ذاتی مشکلہ ٹالن والی، اللہ ہی مشکل کشاتے حاجت روائے، اور سیرت امام اہل حدیث کانفرنس دے اندر آنے والے میں پیغمبر کائنات دی سیرت دا نمایاں پہلو دس رہے آواں۔ میرے نوجوان خطیب موجود نے، میرے علماء اہل حدیث دا گلدستہ چمک رہے ہے، دم کرے ہے۔ اللہ پاک دا قرآن اعلان فرما رہے ہے، اے دنیا اندر زندگیاں گزارنے والوں، کائنات دا مشکل کشا اللہ، حاجت روا اللہ، اگر مشکل دے اندر مبتلا ہو جاؤ نکالن والی ذات ہے۔ اللہ دے قرآن نے عقیدہ دسی ہے، اے دیکھو سیدنا آدم علیہ السلام شیطان دے بہکاوے اندر آ کے تے او پھل کھا بیٹھے، اللہ پاک نے زمین تے بھیج دیتا ہے ایک کائنات دا باپ ہے، دوجی کائنات دی ماں ہے۔ جدو سیدنا آدم علیہ السلام نو اپنی غلطی دا احساس ہویا ہے تے مشکل وقت دے اندر میرے بابا جی آدم علیہ السلام نے کنوں پکارے ہے، اے ویکھ اللہ دا قرآن تے رب دا قرآن میری تیری خیر خواہی کر رہے ہیں۔ ویرا میں ٹائم تھوڑا لگانا ہے، قیمتی باتاں کرنا چاہنا، خدا را میری تڑپ نوٹ کر، میرے دکھڑے نوٹ کر، میریاں باتاں دل اندر بٹھا لے۔ بابا جی آدم نے تے پکار کس ذات نو رہنے، فرماندے نے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ آکی رہنے اے میرے رب، ربنا اے ساڈے رب، ظلمنا انفسنا،
اللہ سی اپنی جان تے ظلم کر بیٹھے، اللہ اسی زیادتیاں کر بیٹھے، اللہ تو معاف کر دے تے ساڈے تے رحم فرما، اگر معاف نہیں کرے گا خسارہ پان والے ہم ہو جاواں گے۔ بابا جی آدم نے بھی پکارے ہے مشکل وقت اندر تے اللہ نو پکارے ہے، اج ساڈے عقیدے کیوں کمزور ہو رہے نے، کتے کوئی پکارے ہے یا بہاولک میرا بیڑا تک، یا رسول اللہ انظر حالنا، یا حبیب اللہ اسما کالنا، نہ میرے ویرا ایمیں دے جملے بیان نہ کریا کر، میرے پیغمبر نے عقیدہ دیتا ہے وَإِذَا اسْتَعَنْتَ فَاسْتَعِنْ بِاللَّهِ۔ لوگو مشکل وقت اندر پکارنا ہے تے کس ذات نو، بولو بولو، مشکل وقت اندر پکارنا ہے تے اللہ دی ذات نو پکارنا ہے تے کیویں پکارنا ہے؟ اللہ اکبر کبیرہ۔ میرے دوستو اے دیکھو نا، آگے چلنا چاہنا، اے جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ نے بڑیاں عظمتاں والے، بڑے مقام والے رب نے اپنا خلیل بنایا ہے، عظمت دے اندر شک کوئی نہیں۔ جدو اے ویکھو نا، باپ بھی دشمن ہے تے وقت دا نمرود بھی دشمن ہے، اپنے بھی دشمن، بگانے بھی دشمن نے، بہت بڑی چیخا دا انتظام کیتا گیا ہے، ایک اللہ اللہ کہن والے نو اگ دے اندر پھینک دیتا جائے، اگ دا بندوبست کیتا گیا ہے، اس وقت دے اندر بہت بڑی چیخا تیار ہوئی ہے۔ میرے ویرا غور کر، فکر کر، جدو چیخا تیار ہوئی ہے تے آسمان تو فرشتہ ہوا والا آ جاندا ہے اور رب دے نبی اجازتاں تسی دے دیو، اے ساری اگ نو انہاں کافراں تے گرا کے رکھ دئیے۔ تے حضرت ابراہیم علیہ السلام نے فرشتے دا وسیلہ بھی پانا برداشت نہیں کیتا، آندے نے نانا میں تینوں نہیں پانا چاہندا، میں تیرے اگے اپنے دکھڑے نہیں رکھنا چاہندا۔ ادھروں بارش والا فرشتہ آ جاندا ہے، سونے اجازتاں دے دیو، اگ نو بجھا کے رکھ دیتا جائے۔ اللہ اکبر کبیرہ تے کہہ کی رہنے، حکم کرو تے تبک زمین دوا، میں پنجا مار اٹھاواں، آتش سنے کفار تمامی، میں وچ سمندر پاواں۔ تے رب دا نبی کی اعلان کر رہی ہے، اللہ دے نبی دا عقیدہ کی ہے، آندے نے اے رب دے فرشتے او حسبی اللہ و نعم الوکیل، نعم المولا و نعم النصیر، میرا مولا حاضر ناظر تے رکھن مارن والا، پھر میں کیوں کر غیراں اگے کراں بیان حوالہ۔ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام دا بھی عقیدہ اے وے، لوگوں مشکل وقت دے اندر اگل مشکلات دے اندروں نکالن والی ذات تے میرے رب دی ذات مشکل کشا اللہ، حاجت روا اللہ، تے امام کائنات صلی اللہ علیہ وسلم نے عقیدہ دیتا ہے۔ آؤ اگے چلو، میں اشارتاً میں قرآن دی سیر کروا دیواں۔ اے دیکھو سیدہ مریم نے، اللہ اکبر کبیرہ، تے حضرت زکریا علیہ السلام نے بند کمرے دے اندر بے موسم پھل کھاندے ہویا دیکھے ہے، تے سیدہ مریم نو بڑے حیرانگی نال پوچھ دینے، اے مریم بند کمرے دے اندر نہ کوئی داخل ہوئے نہ کوئی باہر نکلے، اس بند کمرے دے اندر بے موسم پھل کھا رہیاں جے، یا مریم انّا لکی ھذا، اے مریم اے پھل تینوں عطا کرن والا کون ہے؟ تے غور کر اس مرکز اندر آن والے آ، سیدہ مریم نے جڑا جواب دیتا ہے، اہل حدیثو تانو اہل حدیثو نا مبارک ہوئے، توحید والا جواب دیتا ہے، تے اماں جی
مریم کی آندیاں نے قالت قالت ہوا من عند اللہ اے اللہ دے نبی اے پھل عطا کرن والی مینوں ذات تے عرشاں والے رب دی ذات ہے اما جی مریم نے نہیں کیا اے اللہ دے نبی تہاڈی طفیلوں لبیا ہے یا فلاں نبی دی طفیلوں لبیا ہے بلکہ آندیاں نے قالت ہوا من عند اللہ اے اللہ دے نبی پھل عطا کرن والا مینوں اللہ ہے اما جی مریم دا عقیدہ اے وے جو اما جی مریم دا عقیدہ ہے اج اوہی اہل حدیث دا عقیدہ ہے او میرے ویرا اہل حدیث دا عقیدہ اے وے مشکل کشا اللہ ہے رزاق اللہ ہے ساری کائنات نو پیدا کرن والا اللہ تے ہے وی کلا اوندا کوئی شریک نہیں او وحدہ لا شریک ہے پوری کائنات نو پیدا کرن والا بھی اللہ تے ساری کائنات نو ہر مخلوقات نو اوندی تبا دے مطابق رزق عطا کرن والا بھی اللہ ہے رزق عطا کرن والا بھی اللہ ہے پھر میرے ویرو میں محبت دی بولی بول دیاں بگڑے سارے کم بناوندا اللہ ہے سارے آندی گل بناوندا اللہ ہے بگڑے سارے کم بناوندا اللہ ہے سارے آندی گل بناوندا اللہ ہے اے بختاں دے او ماڑیو رب نو یاد کرو اے بختاں دے او ماڑیو رب نو یاد کرو ستے ہوئے لیکھ جگاندا اللہ ہے ستے ہوئے لیکھ جگاندا اللہ ہے سارے آندی گل بناوندا اللہ ہے بگڑے سارے کم بناوندا اللہ ہے بگڑے سارے کم بناوندا اللہ ہے ماڑے آندی گل بناوندا اللہ ہے پتھر دے وچ کیڑیاں نوں وی فکر نہیں پتھر دے وچ کیڑیاں نوں وی فکر نہیں کیونکہ گھر گھر رزق پہنچاندا اللہ ہے جڑے چار بیٹھے ہو بھی ستے جے کیونکہ گھر گھر رزق پہنچاندا اللہ ہے ماڑے آندی گل بناوندا اللہ ہے بگڑے سارے کم بناوندا اللہ ہے پڑھ لو مل کے بگڑے سارے کم بناوندا اللہ ہے پڑھو بگڑے سارے کم بناوندا اللہ ہے سارے آندی گل بناوندا اللہ ہے کہ سیدہ مریم نے کی فرمایا قالت ہوا من عند اللہ اے اللہ دے نبی اے جڑا میں نو رزق دیتا ہے تے رزق عطا کرن والی ذات ہے تے میرے اللہ دی ذات ہے وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ آؤ میں اگے لجانا چاہنا اختتام وال لجانا چاہنا اے دیکھو حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ حضرت علی دی عظمت نو ماننے والو حضرت حسین رضی اللہ تعالیٰ دی عظمت نو ماننے والو حسین نو مشکل کشا العیاذ باللہ کہنے والو سیدنا حسین دے عقیدے تے غور کرنا اے جدو کوفیاں نے خط لکھے تے کربلا دے اندر بلایا گیا میرے حسین رضی اللہ تعالیٰ چلے گئے نے اللہ اکبر
اکبر کبیرہ تے نال پہلے بیت بھی نے آل اولاد بھی نے پہنا پائی بھی نے تے بچے نے کربلا دے میدان اندر پہنچے تے سیدنا حسین رضی اللہ تعالیٰ نو پتہ چلیا انہاں تے توکھے نال بلایا ہے تے میری جان دے دشمن بن گئے نے شہر اسلام گل سننے والی ہے جدو بلایا گیا تے حضرت حسین رضی اللہ تعالیٰ نو پتہ چلیا اے میری جان دے دشمن بن گئے نے تے مشکل کڑی دے اندر کربلا دے میدان دے اندر سیدنا حسین پکار رہنے تے کس ذات نو پکار رہنے اور میرے ویرہ میں انج کما تے کوئی مبالغہ ارائی نہیں اج دنیا دے اندر بڑے بڑے سیدنا حسین دا تذکرہ کر دینے رب کائنات دی قسم میں اس مرکز دے اندر ایک برملا اعلان کرنا چاہنا اور سیدنا حسین دے اصل وارث نے تے اہل حدیث نے جڑے سیدنا حسین دی عظمت بھی بیان کر دینے حضرت حسین دے عقیدے نو بھی تسلیم کر دینے اللہ اکبر کبیرہ کربلا دے میدان دے اندر مشکل کڑی دے اندر مبتلا ہو گئے نے تے میرے حسین نے پکاریا تے کس ذات نو پکاریا ادعو کا یا الہی لا الہ سوا کا یا الہی سیدنا حسین رضی اللہ تعالیٰ نے کربلا دے میدان دے اندر مشکل کڑیے حالانکہ حضرت حسین نو پتہ ہے اے کربلا دے نال نجف دے اندر میرے بابا دی قبر پاک حضرت علی المرتضیٰ دی قبر اپنے ابو نو پکاریا نہیں اپنے نانا نو پکاریا نہیں اور چلے ہو کہ حسین دا عقیدہ ایوے مشکل کشا اللہ ہے مشکل کشا اللہ ہے حاجت روا اللہ ہے تے آندے کینے ادعو کا یا الہی ادعو کا یا الہی لا الہ سوا کا یا الہی اللہ حسین پکار رہا ہے تے تیری ذات نو پکار رہا ہے حضرات حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ عقیدہ کی ہے وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ اللہ ذوالجلال مشکل کشائے اور کارخانے آندہ مالک ہے آپ سائیں میری جماعت دا شاعر تڑپیا کمال کر دیتی ہے کارخانے آندہ مالک ہے آپ سائیں ہیر پھیر کے دن رات لے آن والا اندے حکم تھی چڑھن چن سورج سارے جگ نو روشنی لان والا ان دی کرن پوجا ملک فلک والے ہر کوئی اس نو سیس نوان والا ان دا دبدبا روب جہان اندر ان دے غصیوں کون چھڑان والا کئی ڈوب گئے اس دے غضب کولو کئیاں نال آرام وسان والا کئیاں دولتا نال رجا دیتا کسے در در دے بیک منگان والا او ہریاں سبزیاں خشک زمین وچوں ہریاں سبزیاں خشک زمین وچوں سائیں قدرت نال اگان والا ہریاں سبزیاں خشک زمین وچوں اللہ قدرت نال اگان والا اندہ کوئی شریک نہیں وچ دنیا ہر ایک نو رزق بجان والا وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ
علم نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امت نو عقیدہ دیتا ہے آؤ آخر تے برکت دے طور تے دو چار حدیثاں سن لو امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے مسلم دے اندر فرمایا ہے آقا فرماندے نے اسعد الناس بشفاعتی یوم القیامہ من قال لا الہ الا اللہ خالصا من قلبہ و نفسہ آقا فرماندے نے قیامت والے دن ہر میرا امتی میری شفاعت تو فیض یاب ہو جائے گا ہر میرے امتی نو میری شفاعت تو فیدہ ہوئے گا او کیڑا میرا امتی ہے من قال لا الہ الا اللہ خالصا من قلبہ و نفسہ جن نے لا الہ الا اللہ صرف پڑھے آئی نہیں ہے لا الہ الا اللہ پڑھے آوی ہے تے کلمے دے تقاضے نو مننے آوی ہے اللہ اکبر کبیرہ آؤ دوسری حدیث مسلم دے اندر آقا فرماندے نے اے میری امت دے لوگو لکل نبی دعوت مستجابت اللہ پاک نے ہر نبی نو ایک دعا دا اختیار دیتا ہے دنیا اندر منگ لے میں رب دستی قبول کر لوا آقا فرماندے نے ہر نبی نے دعا کر لئی میں آمینہ دلال علیہ السلام نے وہ دعا سنبھال کے رکھ لئیے اپنے واسطے نہیں اپنی فیملی واسطے نہیں اپنے اہل بیت واسطے نہیں سونے آؤ دعا کدو کرنی ہے آقا فرماندے نے میدان محشر بپا ہوئے گا او تو میں اپنی امت دی بخشش واسطے کرانگا حدیث دے اندر کئیاں نو دھوکے اندر ڈالے ہے کئی آندے نے جی وہابی توحید دی گل کر دینے اللہ اللہ دی گل کر دینے نبی پاک نے سفارشہ کرنیاں نے ہر امتی نے بخشیا جانا ہے نانا مولوی صاحب پوری حدیث پڑھ آمینہ دلال علیہ السلام نے فرمایا ہے ہر نبی نے دعا دنیا اندر کر لئی میں دعا قیامت والے دن کرانگا تے میری اس دعا تو فائدہ کنہ امتیاں نو پہنچے گا کنہ میرے امتیاں نو پہنچے گا آقا فرماندے نے مماتا من امتی لا یشرک باللہ شیئا آقا فرماندے نے ہر میرے امتی نو اس دعا دا فائدہ پہنچے گا جیڑا اس حالت اندر جنو موت آئی انہیں کہ اللہ نال کسے نو شریک نہیں ٹھہرایا اور مواحد بندہ دنیا اندر ان دا جینا بھی توحید دے ان دا مرنا بھی توحید دے میرے آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا میں سفارش کرانگا رب مواحد نو جنت دے داخلے عطا کر دے گا رب جنت دے داخلے عطا کر دے گا اور جامعہ ترمذی دے اندر آمینہ دلال علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے حدیث قدسی پاک پیغمبر علیہ السلام فرماندے نے رب کائنات نے فرمایا میرا بندہ انہیں گناہ کرے زمین و آسمان دا خلاف پر دے بالکل آخری بات توجہ اے زمین و آسمان دا خلاف پر کے میری عدالت دے اندر آ جائے میرے در دولت تے آ جائے لیکن انہاں گناہ دے اندر شرک دی امیدش نہیں انہاں گناہ دے اندر میں رب کائنات دی غداری نہیں رب نال کسے نو شریک نہیں ٹھہرایا آقا فرماندے نے اللہ انہیں بھی گناہ معافی کر دے گا اور آخری حدیث امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دا دن ہوئے گا ایک اللہ دا بندہ رب دے دربار اندر پیش کیتا جائے گا 99 دفتر گناہ دے نیکی کوئی نہیں 99 دفتر گناہ دے ہن نہ انہوں کوئی چھڑان والا نہ اندہ کوئی پرسانے آلے اے بڑا پریشان ہائے میں پکڑیا گیا میری آخرت تباہ ہو گئی اللہ اللہ میرے آقا فرماندے نے رب فرمان گے اے میرے فرشتے ہو چیک کرو شاید کہ اندے کل کوئی نیکی ہوئے فرشتے دیکھن گے اندے نامہ مال وچ ایک چھوٹی جی پرچی نظر آئے گی آج کیوں اہل حدیث توحید دیاں دعوتاں دیندے نے میرے ویرو دجے تے من دئی کوئی نہیں اے توحید دسنی ہے تے صرف اہل حدیثاں دسنی ہے آقا فرماندے نے اندی ایک پرچی نکلے گی جس دے اندر کلمہ طیبہ لکھیا ہوئے گا انہیں رب نو الہ تے مشکل کشا منیا ہوئے گا آقا فرماندے نے اے میری امت دے لوگو رب دی طرف اعلان ہوئے گا اللہ دی طرف آرڈر ہوئے گا اے میرے فرشتیو ایک پلڑے دے اندر
ایندے ایک پلڑے دے اندر گناہ رکھ دیتے جان، دجے پلڑے دے اندر پرچی رکھ دیتی جائے، ایک پلڑے دے اندر 99 دفتر گناہ ماندے، پوری زندگی دے پاپ ایک پلڑے دے اندر، دجے پلڑے دے اندر توحید والی پرچی، اور تینوں مینوں توحید دی قدر دا پتہ نہیں، توحید دا پوچھو نہ سیاباں نو جنہ بچے کٹوا دیتے جانا دا نظرانہ پیش کر دیتا ہے۔ آقا فرماندے نے جدو اندے گناہ تو لے جان گے، ایک پاسے توحید والی پرچی ہوئے گی، جڑے گناہاں والی جڑا گناہاں والا پلڑا ہے آسمان دی طرف اٹھ جائے گا، کلمے والی پرچی زمین تے لگ جائے گی، انہا وزن کلمہ توحیدہ، پھر میری گل مک گئی، او اس کلمے دے حرف نے 4 میاں، او جی میں 4 نبی دے یار میاں، سانو 4 نال پیار میاں، کہو لا الہ، اور پڑھ لو کلمہ طیبہ، کہو لا الہ الا اللہ، کہو لا الہ الا اللہ، اس کلمے دے حرف پیارے نے، جس ڈبے بیڑے تارے نے، سانو کیا نبی سہارے نے، کہو لا الہ الا اللہ، نزا ویلے وی کم آئے گا، نزا ویلے وی کم آئے گا، وچ قبر دے چانن لائے گا، نال پلتی پار لنگائے گا، کہو لا الہ الا اللہ، آوے قبر دی وادی نو، آبادیاں دی بربادی نو، چھڑ دنیا دے غم شادی نو، کہو لا الہ الا اللہ، او ایتے کلے رہ گئے جوڑے نی، کئیاں ماں پیانے مکھ موڑے نی، اور کئیاں ہتھی پتر ٹورے نی، کہو لا الہ الا اللہ، تے سونا مکہ تے سونا مدینہ سونا مکہ تے سونا مدینہ آئے، جی میں مندری وچ نگینہ آئے، او جنوں وے کے ٹھردا سینہ آئے، کہو لا الہ الا اللہ، وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا الہ الا هو الرحمن الرحیم۔ آخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔